کدی ہوش وسار نہ ستیاں نی۔ سرگی اٹھنا اے ریڑکا پاونے نوں، ایسے فکر دے وچ پروتیاں نی۔ ہوندا اوہناں نوں حاصل مراد مکھن، او ویلے نال جو سیج توں اٹھیاں نی۔ امر من سردار لنگھ پار گئیاں، او بے امریاں کھاندیاں جتیاں نی۔ امر من سردار لنگھ پار گئیاں، بے امریاں کھاندیاں۔ کیونکہ اوہنے آکھیا، نسبت نیک دی اسم کلید ملدی، او جپھا ٹٹدا حرص دے تالیاں دا۔ تے نسبت نال دریا جے ہو جاوے، فیر پانی سوترے گندیاں نالیاں دا۔ نسبت نیک تھی فرش تے چمک رہیا ہر آستانہ اللہ والیاں دا۔ او نسبت نیک نوں تاج سردار ملدا، او کوئی فرق نہیں گوریاں کالیاں دا۔ لو جی، شاہ ہوراں فرمائش کرتی مے خانے دی۔ اچھا جی۔ لو جی، ہوندی اصل دی نقل اے بہت مشکل جیکر پان، ٹھیک ہے جی۔ ہوندی اصل دی نقل اے بہت مشکل جیکر پان استاد نہ چڑھی ہووے۔ او چیز لالے موسے دی مور چیناں دی، اتے چاڑھی رنگ ساز نے کلی ہووے۔ بوٹی ہووے حرام تے لا ویسن، او وچ دیسی گھیو دے تلی ہووے۔ پر اکھاں کھلیاں رکھیں سردار سائیاں، او کتی چوراں دے نال نہ رلی ہووے۔ آکھیا، اک لت دے بھار سی کھڑا بگلا، میں تے سمجھیا سی سادھو آ گیا اے۔ او ڈبا ہویا خاموشی دے بحر اندر انج جاپدا سی جویں منزل پا گیا اے۔ اجلا تن تے بڑی معصوم صورت، سرخی ناں رحیم دے لا گیا اے۔ پر ویکھی جدوں کرتوت سردار سائیاں، او پیریں لگیاں نوں پھڑ کے کھا گیا۔ لو جی، ساقی آپ پلاوے تے فیر پیے، مونہوں منگ کے پیتی تے کی پیتی۔ ساقی آپ پلاوے تے فیر پیے، مونہوں منگ کے پیتی تے کی پیتی۔ جتھے شوق شراب دریا چلن، اوتھوں سنگ کے پیتی تے کی پیتی۔ پی کے شرع دی حد تے قائم رہیے، بھئی حدوں لنگھ کے پیتی تے کی پیتی۔ زہر اپنے یار دے رنگ اندر، او جے نہ رنگ کے پیتی تے کی پیتی۔ ایویں کملیا فتوے لائی جانا ایں، ہتھوں ساقی دے مے توں پیتی نہیں۔ سولی اتے منصور نے کی ڈٹھا، تیرے نال کہانی او بیتی نہیں۔ نیتی ہوئی نہیں فیر قضا ہوندی، نیت نال توں ظالما نیتی نہیں۔ تابیا ہووے نہ ناصر حضور دا جو، پیدا رب نے چیز او کیتی نہیں۔ مے خانے تے ساقی تے کی شکوہ، فرق اپنے دوستا پین the اے۔ او مقام حاصل منن والیاں نوں مقام نہیں اے، نکتہ چین دا اے۔ جند یار دے نام جے لا دئیے، مزہ آوے فیر مرن تے جین دا اے۔ کھلے ہٹ سردار بازار دنیا، او سودا اپنے صدق یقین دا اے۔ تے جے توں ساقی دے بوہے تے نہیں آیا، تینوں کی پتہ سرخ مے کی اے۔ آویں رند بن کے پتہ لگ جاوی، ہوندا کی حاصل اوتھے ہے کی اے۔ جنہاں لئی اے بھوری قلندری دی، اوہناں لئی سکندری شے کی اے۔ قلبی تار سردار جے کس لئیے، پتہ لگدا مڑ عشق دی لے کی اے۔ اک دے رند نوں کہن نقیب لگا، مے یار دے نام دی جھٹ پی جا۔ ساقی جام تے جام ورتائی جاندا، جیکر ملے تینوں پھٹا پھٹ پی جا۔ بن کے آ منصور میدان اندر، رکھ لباں اتے گٹا گٹ پی جا۔ پانی پتی قلندر نے دسیا اے، او دیوے یار سردار تے مٹ پی جا۔ اٹھ مے کشا ویکھ لے رونقاں نوں، اٹھ مے کشا ویکھ لے رونقاں نوں، مے خانے تے گھٹا اج چھائی ہوئی اے۔ ٹھنڈی ٹھنڈی ہوا پئی وگدی اے، رت پین دی سجنو آئی ہوئی اے۔ اج ساقی وی بھر بھر پلاوندا اے، جیویں ایہنوں وی کسے پلائی ہوئی اے۔ پیر مغاں نے نشے دی جھوک اندر گردن مینا دے اتے جھکائی ہوئی اے۔ توں وی پی کے مست الست ہو جا، جیویں پی کے مست خدائی ہوئی اے۔ ایہہ کوئی سک تے جوواں دی بنی ہوئی نہیں، نہ ایہہ سرکے دے نال بنائی ہوئی اے، نہ ایہہ سنگترے دی، نہ ایہہ مالٹے دی، نہ انگوراں دے وچوں کھچائی ہوئی اے، نہ ایہہ ومٹو برانڈی اکھواوندی اے، نہ ایہہ لندن دے وچوں منگائی ہوئی اے۔ جیویں بنی ہوئی اے، ایہہ وی دس دیاں، ایہہ وی دساں گا، جیویں بنائی ہوئی اے۔ اتے پھل نچوڑ کے رحمتاں دے، کوزہ بے خودی دے وچ پائی ہوئی اے۔ ذکر فکر دا جز ملا کے تے ساقی پٹھ توحید دی لائی ہوئی اے۔ احدیت دا ڈھکنا دے اتے بو دوئی دی وچوں مٹائی ہوئی اے۔ مٹھی مٹھی اے عشق دی اگ اتے بڑے پیار دے نال پکائی ہوئی اے۔ عرق دان لے کے وحدتاں دا وچوں بوند دے بوند کھچائی ہوئی اے۔ مینا چشمے مصداق دی رکھ ہیٹھاں ساقی شوق دے نال بھرائی ہوئی اے۔ پئی رکھی جاندی نہیں وچ الماریاں دے، ساقی نظراں دے وچ لکائی ہوئی اے۔ بسم اللہ جی، جزاک اللہ جی۔